اب ہماری مجلس کے، ہماری اس محفل کے، اس کانفرنس کے آخری مقرر ماشاءاللہ آخری خطیب آپ کے سامنے تشریف فرما ہیں، فاضل نوجوان خطیب عالی شان واضح شیریں بیان حضرت مولانا محمد آصف محمدی صاحب حافظہ اللہ اب آپ کے سامنے انشاءاللہ خطاب فرمائیں گے۔ میں دعوت دیتا ہوں، درخواست کرتا ہوں وہ اپنی کرسی خطابت پہ تشریف لائیں اور ماشاءاللہ مرجال والوں سے آپ عوام الناس سے ماشاءاللہ خطاب فرمائیں۔ جزاک اللہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم للہ ملک السماوات والارض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور اللہ پاک دی نظر وچ کچھ بھی نہیں، اللہ پاک دی نظر وچ کچھ بھی نہیں، باویں شکل و صورتوں چن ہووے تے کوڈی مل نہیں اس دا خدا اگے، باویں کرون نالو دولت مند ہووے تے کلیاں علم پڑھیا گل بندی نہیں، کلیاں علم پڑھیا گل بندی نہیں، جے قرآن و حدیث دانا پابند ہووے۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام اعظم، امام کائنات، امام المرسلین، شفیع المذنبین، سید الاولین والآخرین، خاتم النبیین، جناب محمد الرسول اللہ، ساڑھے بزرگ محترم جناب مشفق مربی حضرت مولانا منور کالو صاحب تشریف فرمان، دیگر علماء کرام اور محترم جناب ساڑھے بھائی محمد نوید صاحب او دور بیٹھے نے، تو انہوں بھی ایتھے میرے نیڑے ہونا چاہیے۔ اللہ پاک آج دی یہ محفل جنہ ساتھیاں پا ایتھے آ جاؤ یار، ایتھے آؤ آپ گل بات کر لویے۔ اللہ پاک آج دی یہ محفل جنہ ساتھیاں حصہ پایا، تعاون کیتا ہے، مشورہ دیتا ہے، اس مسجد دے خطیب صاحب، امام صاحب، انتظامیہ، اہل محلہ، اہل علاقہ، اللہ پاک سب دی محنت محبت کاوش قبول فرما کے باعث برکت اور باعث نجات بنا دے۔ میرے ذمہ عنوان لگایا ہے
بیٹی کی عظمت میں بڑی محبت دے نال تواڈے سامنے چند باتاں رکھنیاں چاہنا۔ دور جاہلیت دے اندر عورت نو انتہائی نیچ سمجھیا جاندا سی، کتے عورت نو ٹکڑے ٹکڑے کر کے سٹ دیتا جاندا سی جانوراں تے درندیاں دے سامنے، کتے عورت دی پیدائش تے اینو زندہ دفنا دیتا جاندا سی۔ اس عورت نو انتہائی برا اور منحوس سمجھیا جاندا سی۔ کوئی ماں بہن دھی دا عزت احترام کوئی نہیں سی۔ پھر اسلام آیا، عورت نو مقام، عزت، تحفظ، ویلیو اور سیکورٹی اسلام نے مہیا کیتی ہے، اور پھر ایدی خدمت دی اندر ایدے باپ نو لگایا۔ اے بیٹی دی صورت دی اندر ہوئے نا، ایدے باپ نو ایدہ باڈی گارڈ بنایا، اے بہن دی صورت چے ہوئے ایدے ویر نو ایدہ باڈی گارڈ بنایا۔ اگر اے بیوی دی صورت چے ہوئے، اسلام نے ایدے خاون نو باڈی گارڈ بنایا، تحفظ فراہم کیتا ہے۔ توجہ رکھنا ذرا، او دور جاہلیت سی، آج اے دور چل رہے ہیں۔ اس دور دے اندر آج جناب گھران دے اندر کئی ایسے گھرانے نے جتھے جناب ایک کیا جاندہ ہے، کوئی ساس اپنی نو نو کہیں دیئے یاد رکھی جے تیرے والا ہون بیٹی ہوئی نا تے اساں تینوں فارغ کر دینے، منوس تے تو اگئی ہے ہمیں، اساں تینوں کروں کر دینے۔ جرم کی ہے کہ تیرے وقت دھی کیوں ہو رہی ہے، بیٹی دی پیدائش کیوں ہو رہی ہے؟ توجہ رکھنا ذرا۔ اور پھر کئی ایسے ایسے جاہل اور کم عقل نے جڑے جناب اگر پتہ لگ جائے بیٹی دی امید ہے تو ہسپتال دی اندر جان گے ٹکڑے ٹکڑے کرا کے تے گٹراں چے بہا ہوندے نے۔ اتنے ظالم، ایک قتل ہے، یاد رکھے آجے، ایک قیامت نو سارے فیصلے ہو جانے نے۔ آؤ میں دسنا چاہنا سنیو، انہاں پہنا دیا کو خاشاں نے انہاں نو دل لگیا ہے، اے بیٹی دی کو تمنا ہے، اے بیٹی محبت انمول پھول لے، خوشبو والا پھول لے، اے دنال پیار اور محبت کرنے۔ میں دسنا چاہاں گا جیڑا بندہ نفرت کر دے او دا انجام رسوائی اور ٹھکانہ برا ہے ہی ہے۔ جیڑا بیٹی نال پیار کر دے، محبت کر دے، اس نو کی ملے گا؟ آسمان تو آواز ہوندی ہے، اساں تو انو باڈی گارڈ مقرر کیتا ہے، اساں سیکورٹی دیتی ہے عورت نو۔ جیڑا بندہ بیٹی نال پیار محبت دلوں ایدے نال محبت کر دے اور ایدے کھان پین خوراک تعلیم تے نکاح دا بندوبست کر دے، فرمایا کل قیامت دا دن ہوئے گا اسی اس بندے نو جنت دا داخلہ عطا کر دے واقع۔ گل دی سمجھ آئی جتے آکھو سبحان اللہ۔ فرمایا اسی جنت عطا کر دیاں گے، ایک گل۔ اور دوسری گل سنو، فرمایا جیڑا بندہ بیٹی نال پیار تے محبت کر دے، دکھ آوے تے دکھ اٹھان دے، اینو زحمت نہیں رحمت سمجھ دے، بوجھ نہیں حق سمجھ دے۔ فرمایا کل قیامت دا دن ہوئے گا اسی اس بندے نو صرف جنت ہی نہیں بلکہ جنت وچ اپنے محبوب مصطفیٰ دا ساتھ عطا کر دیا گے۔ او دی قسمت نو سلام ہے جنہوں نبی پاک دا ساتھ مل جائے۔ تھوڑا دے آگے چلیے، دو گلاں، ہن تیسری گل فرمایا جیڑا بندہ بیٹی نال پیار تے محبت تے شفقت کر دے اور اچھی تربیت کر کے تعلیم دلوا کے ادھا نکاح کر دے،
فرمایا کل قیامت دا دن ہوئے گا اسی اس بندے تے جہنم دی آگ نو حرام کر دیاں گے اللہ کنیاں گلاں ہو گئیاں بھائی 3 وعدہ بیٹیاں رحمت نے اس زحمت نہیں رحمت ہویا کر دیا نے توجہ رکھنا ذرا بڑی محبت دا پیغام اور اپنے دل دماغ ذرا اتنے ہی رکھنا فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء سبحان اللہ سبحان اللہ سونے توجہ رکھی ذرا مرجال دے رہن والے ہو اردا گرد تو آن والے ہو کتاب و سنت دے ہو پروانے ہو میں ابتدائیہ کلمات دے اندر ایک پیغام گلی گلی دے رہے ہوں نگر نگر دے رہے ہوں شہر شہر دے رہے ہوں اگر میں زندہ رہا نا اس پیغام نو عام کر جاواں گا اللہ میری یہ محبت جے قبول کر لے میں سمجھنا میری نجات دا ذریعہ بن جائے گا آج میں یہ دعوت تو آنو بھی دینی جانا اور بڑی محبت نہ دینی جانا ویغنا اپنے اردہ گرد نظرہ دوڑا لے سونے آج جناب کوئی آندہ ہے او کو مرضہ لے کے بیٹھے او کو قرضے لے کے بیٹھے او کو دکھ لے کے بیٹھے او کو مصیبتاں لے کے بیٹھے او کو پریشانیاں لے کے بیٹھائے کو کرونیاں دا رونا روندہ ہے کوئی لاک ڈاؤن دا رونا روندہ ہے کو بے روزگاری دیا گلاں کر دے کو بے برکتی دیا گلاں کر دے کوئی جناب کتے ماں باپ اپنی اولاد تو تنگ نے کتے اولاد اپنے ماں باپ تو تنگے کتے خامد اپنی بیوی تو تنگے بیوی اپنے خامد تو تنگے ویر ویر تو تنگے کوئی آدھا جناب ویکھو نا اینا پیسہ لائے فصل تے محنت بھی بڑی کری دیئے آئے آئے پر پھر بھی فصل بڑھ دی نہیں کچھ سواد نہیں ہوندہ پیا کاروبار جو نفع نہیں ہوندہ پیا دلوں کوئی آدھا جناب مولوی صاحب اینا پیسہ کمائی دائے اتنا روپیہ کمائی دے پر پتہ نہیں کی گل دلوں چین نہیں ملدا پیا دلوں سکون نہیں ملدا پیا نہ گھر وچ سکون نہ گڈی وچ سکون نہ کاروبار چ سکون آنا سونیا میں تینوں دسنا جانا یار سارے دکھ مٹانے جانے تے قرآن دے نیڑے آ جا اور قرآن نال محبتاں پا لے اور قرآن نال دل لا لے سونیا قرآن نال دل لا لے یار کانوں اساں قرآن نو چھڑ دیتا ہے اور کانوں اساں قرآن نو پسے پشت پا دیتا ہے یار آج سجنہ نو ٹیم دینے اور بیلیاں نو ٹیم دینے اور کاروبار نو ٹیم دینے اور جاؤں کے کڑا ہو کے ٹیم ضائع کرنے ایس موبائل نو 24 گھنٹے دینے سوندیاں بھی موبائل جاگدیاں بھی موبائل آئے آئے جناب جدوں ویکھو نا اپنے ہاتھ چے موبائل پڑی پڑھنے اللہ اللہ آنا سونیاں کدی ٹیم کٹ کے قرآن پڑھ لے یار قرآن پڑھ لینا قرآن نو اپنے زردہ تاج بنا لے اور قرآن نو اپنے گلے دا ہار بنا لے اور قرآن نو اپنی زبان دا ورد بنا لے اور قرآن نو اپنے سینے نال لال ہے اور جیڑے ویلے تو قرآن پڑھے گا نا محبت نال قرآن پڑھنا سونیا
تیرا کم ہے اور قرآن نال پیار پانا تیرا کم ہے اور قرآن دیا تلاوتاں کرنیاں سونیا تیرا کم ہے اور تیری زندگی دے سارے دکھاں نو سکھاں تے تبدیل کرنا میرے رحمان دا کم ہے ایڈے مٹھے بندے ہو یار تسی اچھی آکو سبحان اللہ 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 محبت نال میرے نال چلنا جے میں تواڈا حصہ پوانا چاہنا قرآن دے نیڑے آنا قرآن پڑھ لے قرآن پڑھ لے یار آنا سونیا سونیا یار تو بڑا مصروف ہوئے گا میں تے انج کر کے گل کیتا کرنا بھائی نویز صاحب مولانا منور صاحب دی گر علماء کرام دی موجودگی دی اندر میں کہاں گا سونیا اسی بڑے مصروف ہوانگے ٹائم کوئی نہیں اور مصروفیت ود گئی ہے یار اور میں نہیں کہندا تو روز قرآن دا ایک سپارہ پڑھیا کر میں نہیں کہندا تو روز قرآن دا ادھا سپارہ پڑھیا کر میں نہیں کہندا اور تو روز قرآن دا ایک رکوع پڑھیا کر میں نہیں کہندا پر سونیا میں اتنی گل محبت نہ تیرے دل چے پانا جانا سونیا ایک ایت پڑھ لے یار ایک ایت پڑھ لے اور روز دی پڑھ لے یار کنا کو ٹائم لگ جائے ایک ایت پڑھن لگیا ایک ایت پڑھ لینا ایک ایت پڑھ لے چل دیا اور موبائل وچ پڑھ لینا ایدے وچوں سہولتاں گئیاں نے ایدے چوں قرآن کھول کے پڑھ لے جڑے ویلے پڑھے گا نا یار جاننے کل قیامت دا دن ہوئے گا رب دیاں عدالتاں لگیاں ہون گیاں اوتھے نبی پاک بھی ہون گے اوتھے جناب صدیق بھی ہون گے اوتھے فاروق حضرت عثمان مولا علی حضرت حسن و حسین ہون گے انبیاء ہون گے اور تابعین ہون گے تبا تابعین ہون گے اوتھے اولیاء ہون گے اوتھے علماء کرام ہون گے اوتھے سارا جہان ہوئے گا جڑے ویلے سوچنا تصور دی دنیا چے جا کے ویکھنا جڑے ویلے تیرا میرا نام اعمال کھولیا جائے گا جدوں ڈیٹا کھولیا جائے گا نا میرا ایمان جدوں تیرے میرے نام اعمال دے وچوں جدوں روز دی ایک ایت نکلے گی نا قرآن دی ایک ایت نکلے گی میرا ایمان نبی پاک راضی ہو جان گے رحمان راضی ہو جائے گا ہائے ہائے جڑے ویلے رحمان راضی ہوئے گا میرا ایمان ہے اللہ پاک قرآن دی محبت دی وجہ تو مینوں تینوں معاف کر کے تے جنت عطا کر دے گا اور جنت کمال ہے سونیا جنت بنا لے اور دنیا چے بڑیاں جگیراں بنائیاں ہون گیاں اور دن رات ایک کر کے بنانے نا سونیا قرآن پڑھ لے تے جنت چے پلاٹ بناندا جا اور قرآن پڑھ لے تے جنت چے قلعے بناندا جا اور قرآن پڑھ لے تے جنت چے کوٹھیاں بناندا جا اور قرآن پڑھ لے تے جنت چے بلڈنگاں بناندا جا میں اپنے موضوع والا جانا اوے اس قرآن وچ کتے میرے پیغمبر دی زلف دا ذکر کتے میرے پیغمبر دے حسن دا تذکرہ کتے میرے مصطفیٰ دے صحابہ دا تذکرہ کتے اس قرآن وچ رحمان نے ماں باپ دے حق دسے نے اس قرآن وچ کتے اللہ پاک نے اے دسے آئے اوے اسی ہر
شے دے مالک اسی زمین و آسمان دے خالق اسی جو چاہیے پیدا کر دئیے اور جنوں چاہیے عزت دے دیئے اور جنوں چاہیے اسی رسوا کر دیئے عزت ذلت دا مالک رحمان توجہ رکھنا اور بیٹیاں دیندہ تے رب دیندہ ہے اور بیٹے دیندہ تے رب دیندہ ہے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور اللہ اللہ میں نو کتے یاد آئے میں تینو ایک سید دی گل سناواں میں تینو کاموں کی لے چلا کاموں کی دا ممبر مرکزی مسجد سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ حضرت شاہ جی ایج ممبر تے بیٹھے تے جمعہ دا دن لوگو اور مرجال والیوں جمعہ دا دن میں تینو اپنے اکابرین دی گل سناواں میرے اکابرین تو عید اعلان کر دیا ٹر گئے اور میرے اکابرین اس سٹیج دے مان بدان دے ٹر گئے وہ قرآن سنان دے ٹر گئے شاہ جی قرآن پڑھ دینے بے جدو اس ایت پہنچے نا تے وجد وچ آ گئے یار جتے کسے شہر دی تھوڑ ہوئے نا اس سینے چے اسی تھوڑ دی شمع جل دیئے اور یار اتے دکھ تازہ ہو جانا ہے اور شاہ جیوں نے جنہ کو دنیا دعا کرانا دیئے شاہ جی دعا کرو نا اللہ پوت دے دے شاہ جی دعا کرو نا اللہ بیٹا دے دے شاہ جی دعا کرو نا اللہ بیٹی دے دے ہائے ہائے تے شاہ جی فرمان دے نے سونیا اے تے تیریاں مرضیاں نے اے میرا ویر بیٹا تو اینو پتر ہی پتر دیتے میں اے میرا ویر بیٹا تو اینو تیاں ہی تیاں دیتیاں نے اے میرا ویر بیٹا تو اینو تیاں ہی دیتیاں پوتوی دیتے سید عبدالغنی ہے جنہوں نہ کوئی تو پوت دیتا ہے تے نہ کوئی تی دیتی ہے اے تے تقسیمہ لوگو رحمان دیا نے نا یار اور جنہوں چاہے اولادہ دے دے وے جنہوں چاہے محروم کر دے وے آئے آئے میں تے کہاں اور تیاں دے وے پت دے وے اس دی رضا اور کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا اور تیاں پت یارو موتی انمول نے اے سارے اختیار ساٹے سارے بولو اے سارے اختیار ساٹے اللہ گولنے اے اختیارات میرے مالک گولنے اے کانوں میں نے مارنے اے کانوں تمکیاں دینا ہے اس گل تو طلاق دیاں تمکیاں دینے نا اپنی زوجہ اپنی بیوی نو تمکی دینا ہے تیرے وال اولاد کوئی نہیں میں تیرا کی کرا او دے کل ذرا جی گل او یار کنے ایسے دکھی جوڑے نے کنے ایسے ماں باپ دکھی نے جنہ دیاں نو رب نے اولاد نہیں دیتی تے بیچاریاں طلاقاں لے اپنے گھراں وچ بیٹھیاں ہویاں نے اور جانے جس ماں باپ دی بیٹی اور طلاق لے کے
گھر بیٹھی ہوئے ماں باپ سکھ نال روٹی نہیں ہو کھا سکدے اوے سکھ نال تے چین نال سو نہیں ہو سکدے او چین دی زندگی نہیں گزار سکدے جنہ دیاں دیاں گھر وچ بیٹھیاں ہون اور کنے ایسے جوان نے جنہاں نے اپنیاں بیویاں نو طلاقاں دے دتیاں صرف اس گل تو کہ تیرے وال اولاد کوئی نہیں ہوندی ظالماں کملیاں اے اولاد تے رب دیندے نا اے اولاداں تے میرا رحمان دیندا ہے سونیاں او دیندا ہے او دے کول منگ لے اس ممانی دا کی جرم ہے اے دا کی قصور ہے جنوں جناب گل گل دے دھمکیاں دینا او دے کول وعدہ کٹ ہوے کتے ساسوں نو دھمکیاں دیندی ہے کتے خاوندوں نو دھمکیاں دیندا پھر نتیجہ کیویں نکل جائے نتیجہ جا انڈیا دی او آشا نامی لڑکی جدی ویڈیو وائرل ہوئی پھر خود کشی کر دیئے اور اے نا سونیا نا یار دے دکھ نو سمجھ لے اے دی پریشانی نو سمجھ لے سونیا پریشانی نو سمجھ لے میں تینو دسنا جانا وا یار بیٹیاں نال پیار میں تے انج کہا کرنا سونیو اوے بیٹی رب کسے عام نو نہیں دیندا جدے تے رحمان کو مان ہوے نا جدے تے رب نو کوئی اعتماد ہوے نا رب اونوں بیٹی عطا کردا ہے اوے سونیو میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا ہے بیٹیاں رحمت نے بیٹیاں رحمت ہویا کر دیا نے اور زحمت سمجھن والیا اور نبی پاک فرماندے نے بیٹیاں رحمت ہویا کر دیا تھوڑا دیا تینوں اگے لے چلا میرے تیرے مرشد پاک نے کی فرمایا آقا فرماندے نے جیڑا بندہ بیٹیاں نال پیار کر دینا محبت کر دے اوے دلوں کر دے انہوں بوجھ نہیں سمجھدا انہوں زحمت نہیں سمجھدا انہوں رحمت سمجھدا ہے ہائے ہائے انہوں نال محبت کر دے انہوں پیار کر دے فرمایا انہوں دینی تعلیم دلواندا ہے انہوں دی تربیت دا بندوبست کر دے اوے انہوں دے اچھے کرانے ویک کے مذہبی کرانے ویک کے انہاں دے نکاح کر دینا فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک ایسے بندے نو جنت عطا کرے گا اور مبارکہ لے جو تیاں بین والیو اور مبارک اور جوانوں جوان آئے اور ماں باپ تے خورے تیاں نال محبت کر دے پر میں جوان ویکھے نے جنہاں نو اپنی بہناں دی پرواہ کوئی نہیں ہوندی اور میں تینج کہاں کرنا اور تیری جتی صاف کرے تے تیری بہن کرے اور تینوں روٹی بنا کے دے تے تیری ہمشیرہ دے اور تیرے کپڑے استری کرے تے تیری ہمشیرہ کرے اور تیرے بار جان تیرے کھڑون دا خیال کرے تے تیری ہمشیرہ کرے ظالماں پھر انہوں چڑکا مار اوے تے پرونیاں نے ایتے گھر وچ مہمان ہویا کر دیاں نے یار ایتے گھر وچ سیانے آندے نے تیاں جم دیاں ہی پرونیاں ہوندیاں ایتے جم دیاں مہمان ہوندیاں نے یار پھر پرونیاں دا ادب کری دے اوے پرونیاں نال محبت کری دیے اوے پرونیاں دا پھر احترام کری دے کانوں انہاں نو ستانا اوے کانوں انہاں نو تڑپانا اوے میں کئی ایسے خاندان ویکھے نے اوے جتے جان بیٹی اپنی زبان چو کوئی خاص کرے نا تے بابا دیتی ہے میں پوری کرنا جو چاہیے میں تینوں دلوانا اے لوگو اے جے کوئی ویر گل نہ مننے تے اے تیری
ہمشیرہ ایتھیاں ماپیاں نو آندیاں نے بابا میری فلاں بات نہیں مان رہا باپ آندا ہوئے جائے دی گل من یار جنہاں نمانیاں دی باپ ٹر جان اور جیڑیاں یتیم ہو جان دسنا ہونا تو مکھ موڑنے ہونا تو منہ موڑنے کانو موڑنے ہونا دا خیال کر لے اور جنہاں دیاں خواہشاں باپ پوریاں کردہ سی اور دنیا تو چلا گیا کنے پوریاں کرنیاں نے آپ ہی دل دیاں دل وچ رکھ لیندیاں نے اور محبت کر لے پین اور نہیں کردہ میں کنے جوان ویکھے نے جب تک پین کر رہی ہے نا کوئی خیال نہیں اور کوئی محبت نہیں کوئی لیاد نہیں اور جڑے ویلے شادی دا موقع آیا تے جدوں کرو رخصت کرن لگے نا تے نکراں چ لگ لگ کے روندا ہے اور بہن دے گلے لگ لگ کے روندا ہے اور بہن دے گلے لگ لگ کے آنسو بہاندا ہے او یار جنی دیر تیرے گھر دے اندر نا اے دے نال پیار کر لے او اے دے نال محبت کر لے جدوں اے دا نکاح کرنا پھر خورے اینو اگوں اے دا خامد کیویں دا ملنا ہے اینو اے دے سسرال کیویں دے ملنے اے تے مقدراں دیاں کھیڈاں نا اے تے نصیباں دیاں کھیڈاں اور میرے نبی پاک نے فرمایا ہے تیرا پیار کر دے جنت ملے گی تھوڑا دیا گیا نا صرف جنت ہی نہیں ہو میں خاکہ تینوں پہلے دس چکے ہوں اور صرف جنت ہی نہیں ہو جڑا انہاں تھیاں نال پیار تے محبت کر دے انہاں دا خیال کر دینا فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک انہوں جنت چے نبی پاک دا ساتھ دا کر دے گا اور ساتھ کیویں دا ہوئے گا گوانڈی کیویں دا ہوئے گا یار مسجد نال والا گھر گوانڈی ہے تیرے گھر دے نال والا گھرانہ تیرا گوانڈی ہے اور درمیان وچ دیواراں نے کاروباری کارخانے دار کارخانے والے دا گوانڈی درمیان وچ فاصلہ اور درمیان وچ دیواراں نے اور فیکٹری والے دا گوانڈی اور درمیان وچ دی سونیا کیویں دا گوانڈ پونا ملے گا کیویں دا ساتھ ملے گا نبی پاک نے فرمایا اور بیٹیاں والے نو انہاں نال محبت کرن والے نو اللہ پاک کل ادھر میرے وقت کے آجے اور کل قیامت والے دن جنت وچ مصطفیٰ دا ساتھ انج دے گا جویں رب نے اے دو انگلاں اکٹھیاں بنائیاں نے اوے انگلاں اکٹھیاں بنائیاں نے یار جنوں اوے آج کسے ایم پی اے دا ساتھ لب جائے نا ایک 5 منٹ دا ساتھ لب جائے اوے اسی جناب کتے سیلفیاں لینے ہاں کتے جناب اسی 5 منٹ نال بے لویے سارے پنڈ چے رولا پایا ہوندہ ہے اوے میرا تعلق ہے ایم پی اے دے نال اور میرا تعلق ہے ایم این اے دے نال اور میرا واسطہ ہے فلاں وزیر دے نال اور پھولے نہیں سماندہ یار او دی قسمت نو سلام ہے اور جنہوں نبی پاک دا ساتھ مل جانے اور او دی قسمت ہے سارا جگ رشک کردہ ہے جنہوں نبی پاک دا ساتھ مل جانے اور جگ کی اور رب دے نورانی فرشتیوں دی عظمت نو سلام کر دینے اور دی قسمت تے ناز کر دینے جنہوں جناب نبی پاک دا ساتھ مل جائے اور تیاں والیوں اینا نال محبت کر کے نبی پاک دا ساتھ للو یار نبی پاک دا ساتھ کمالو یار آئے آئے اور یار میں تے اتنا جانا جڑے میرے بیٹی تیرے گھر دے میں چندی
ہوندی ہے نا یار توڑا سکھی رہندی ہے راضی رہندی ہے جدو ایدی شادی کر لے اگلے گھر وچ جا کے پتہ نہیں ہو ایدے نال کیویں دا سلوک ہونا ہے ایدے نال کیویں دا برتاؤ کیتا جانا ہے ایدے نال کیویں دے نال تعلقات رکھے جانے نے سونیا آج جناب جیڑی بیٹی گھر دے اندر ہوئے نا ایدی چوڑی ٹوٹ جائے تے رولا پا دیندی ہے اور ایدی جتی ٹوٹ جائے تے رولا پا دیندی ہے یار کی آندی ہے بابا میری چوڑی ٹوٹ گئی ہے مجھے چوڑی دلواؤ نا بابا جوتا ٹوٹ گیا مجھے جوتا دلواؤ نا بابا میں فلاں چیز لین جانا ہے بابا مینوں فلاں چاہیے بابا نے اوے میرے دل دیا ٹکریاں جو چاہیے دینا میں تینوں دلوانا اوے میرے پرونیاں میرے نال چل جو چاہیے میں تینوں دلوانا راضی رہا کر باپ دلوا دینا ہے اوے برداشت نہیں کردا نا اے چوڑی ٹوٹے تے برداشت نہیں نہ کردی باپ برداشت نہیں کردا جڑے میرے دی شادی کرنے نکاح کرنے نا اگلے گھر وچ جاندی ہے اوے جیڑی اپنے گھر دے اندر چوڑی ٹوٹے تے برداشت نہیں سی کردی اور جتی ٹوٹے تے برداشت نہیں سی کردی جدو سسرال وچ ہوندی ہے نا ایدا ایک دن وچ پتہ نہیں کنی وار دل توڑیا جاندا ہے اینو میرے مار کے کتے خامد میرے مار دے اور جیڑی لاڈا چے پلی نازو نغم چے پلی اور جیڑی شہزادیاں دی طرح پلی آئی ہے اور جناب اجے پہلا دوجا تیجا چوتھا دن ہوندا ہے انہوں جناب کتے خامد میرے مار لگ جاندا ہے تینوں فلاں چیز بنانی نہیں آندی تینوں فلاں کم کرنا نہیں آندا اور کتے آئے میری ماں بہنائیاں نے میں انہوں پیغام دیاں گا نہیں میری مائے کسے دا گھر نہ اجاڑی اور جنہوں نوہ بنا کے لانی ہے نا انہوں اپنی تیاں سمجھیا کر تیری اپنی سکی کو لو کو وعدہ کاٹا ہو جائے نا انہوں لاگے بٹھا کے سمجھا لینی ہے نا اے بھی تے کسے دی جمی ہے نا اے بھی تے کسے دی تی ہے نا انہوں میں لاگے بٹھا کے سمجھا لے اے بھی تے آخر کسے دی ہمشیر ہے نا انہوں بھی لاگے بٹا کے سمجھا لے رب راضی ہو جائے گا او یار اے تیاں جڑے ویلے باپ فون کر دینا بیگ کیویں مان رکھ دیا نے اور کیویں ماپیاں نو دکھاں تو بچان دی کوشش کر دیا اور لوگوں اے تے رسم دنیا ہوئے ہر بندہ خواہش کر دے اللہ میں نو پتر دے دے اللہ میں نو بیٹا دے دے پر یاد رکھیا جی سیانے آندے نے اور جنہ پیار تیاں ماں پیار نہ کر دیا نے نہ پت نہیں کر دے اے نہ پت نہیں کر دے پتر تے اپنی لے کے کمریاں چے ٹر جاندے نے او یار بڑے نمانیاں تیاں ماپیاں دے سائیں سال دیاں نے اے ماپیاں دے نال دکھ سکھ جے شریک ہوندیاں نے اے جناب والا ماپیاں لے یار ویلے دعاواں کر دیا رہندی اے بیٹھیاں تے جناب پرائے گھراں وچ نے نا پردیساں وچ بیٹھیاں ہوندیاں نے انہاں دے دل پھر بھی ماں باپ دے لاگے ہوندے نے اے پھر بھی دعاواں کر دیاں نے اللہ ساڈے بڈھے ماں باپ دی خیر ہوے اللہ ساڈے بڈھے ماں باپ دیاں حفاظتاں کری ہائے ہائے لوگو باپ فون کرے تے باپ آندے سناتی ہے راضی بھی ہے کہ نہیں خوش بھی ہے میں کہ نہیں کیویں دا سسرال ہے کیویں دا تیرا خامن ہے اے بے
بیٹی اپنے آنسو چھپا لیندی ہے، آنسو نکلتے ہوندے نے تے آندی ہے بابا میں راضی بس نہیں آ پئی، بابا مینوں کوئی تکلیف نہیں، بابا میں بڑی خوش ہاں۔ ہائے ہائے اور جڑے ویلے ماں فون کرے نا تے ماں دیے سناتی ہے کیویں دا برتاؤ کر، اے آندی امی جان میں بڑی راضی ہاں، میرا خامد بڑا چنگا ہے، اور خامد پاویں اے دے تے جناب والا تشدد کردا ہووے اور پاویں دے نرمندہ سلوک کردا ہووے، اے پھر بھی ماپیاں نوں آندی ہے میں بڑی راضی واسنی آ بھئی، میں بڑی خوش واس یار میں تے انج مثال دیتا کرنا سونیو نوجوانوں بزرگوں بابیو یار ہوئے سانو جوانوں ایک رات کتے پرائے گھر وچ کڈنی پہ جائے تے دل نو ہول پیندے نے، اسی یہ کہندے تک دے نہیں کہ اپنا گھر تے اپنا ہی ہوندے نا، اوے ماپیاں دا گھر تے ماپے نہیں ہوندے نا، اوے کدی انہاں نوں پوچھی آئی اوے نتیاں نوں ایک نہ ایک دن کرو جانا ہی پیندا ہے، انہاں نوں ایک نہ ایک دن کرو ٹور نہیں پیندا ہے، اے نمانیاں اوتھے جا کے بس پیندیاں نے، دکھ لے کے دکھ اور تاں وسدیاں نے، سکھ آن تے تاں وسدیاں نے، ہوتے جناب والا مندہ چنگا جویں دا وی ہووے گزارا کر لیندیاں نے، صرف ماں تے باپ دی لاج رکھن واسطے کتے ساڈے ماپیاں نوں پریشانی نہ آوے۔ ہاں میں تینوں تھوڑا جہا اگے لے چلا، میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا ہے، آقا فرماندے نے فرمایا جنوں رب نے تین بیٹیاں دتیاں اور تین بیٹیاں دتیاں اوے انہاں دی پرورش کر دے، انہاں دا خیال کر دے، محبت کر دے، تعلیم و تربیت دا اہتمام کر دے، نکاح کر دے، فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بندے دی اس بندے تے جہنم دی آگ نو آرام کر دے گا، انہوں جہنم تو بچا لے گا۔ میں تے انج کہنا اور تیاں نال پیار کرن والے نو اور تیاں والے نو اللہ تتیاں ہواواں تو بچا لیندا، اوے انہوں تتیاں ہواواں تو بچا لیندے۔ اوے سونیو میں تے ایک پیغام دینا چاہنا اوے اپنی تیاں دے رشتے کر لینا اور شادیاں کر لینا، یار ویکھیا کر دین ویکھیا کر اور اسلام ویکھیا کر اور نماز ویکھیا کر اور قرآن ویکھیا کر سونیا، اور یار اسی وینیاں گڈیاں کتھے نے اور کاروبار کتھے نے اور بلڈنگاں کتھے نے اور دولتاں کتھے نے سونیو، اور کرانے دولتاں نال نہیں وسدے رب دے فضل نال وسدے نے، اے دین اسلام نال وسیا کر دینے، یار کرانے دنیا دی دولت نال نہیں وسیا کر دے، اور کنے ایسے ماں تے باپ نے جنہ جناب اپنی تیاں نو لکھاں کروڑا خرچ کے انہاں دے نکاح کیتے، اجے ہفتہ بھی نہیں لنگدا اور جہیز دے ٹرک کلے ہوندے نے واپس آ جاندے نے، نال طلاقاں وی آ جاندیاں نے، اس واسطے دولتاں نال کرانے نہیں وسدے سونیو، کرانے اسلام دین قرآن نال وسیا کر دینے۔ آئے آئے نبی پاک نے فرمایا تین بیٹیاں والا انہوں جناب جہنم تو اللہ بچا لیندے، اور نبی پاک دی کول ایک نبی پاک دا پروانہ بیٹھا ہے، آندہ سونیا سونیا جدیاں دو بیٹیاں ہون یار جدیاں دو بیٹیاں ہون، اے نبی پاک نو کہنے لگا فرمایا سونیا کیا انہوں بھی اللہ جہنم تو بچائے گا؟ نبی پاک فرماندے نے ہاں ہاں اللہ پاک انہوں بھی جہنم دی آگ تو بچا لے گا۔ ایک اور بیٹا ہے آندہ سونیا کیا ایک بیٹی والے نو ہی اللہ جہنم تو بچائے گا؟ نبی پاک نے فرمایا ہاں ہاں اللہ پاک انہوں بھی جہنم دی آگ تو بچا لے گا۔ ایک بڑا مشہور واقعہ ہے سونیا میں تینوں سناواں جنانا جانواں، اور دارالسلام دے ایڈیٹر مولانا عبد المالک مجاہد
انہاں اپنی کتاب دے اندر لکھیا ہے انہاں ایک واقعہ لے آندا بڑا مشہور واقعہ تو اگے بھی سنیا ہوئے گا گناہگار دی زبان تو سن کے لے جا ایک بندہ انہوں جناب رب نے 6 تیاں دتیاں نے اور 6 تیاں دتیاں 7ویں دی رب امید لا دیتی ایک دن اپنی بیوی کو لایا کہنے لگا اگے 6 تیاں نے تو کڈی منوس ہے کڈی نحوستا کڈی نحوستا والی ہے کڈی منحوس ہے آج پھر 7ویں دی امید لگی پئی ہے ہائے ہائے کہنے لگا یاد رکھیں جے 7ویں بیٹی ہوئی تے میں تینوں فارغ کر دیاں گا میں تینوں طلاقاں دے دیاں گا میں تینوں فارغ کر دیاں گا اے بڑی پریشان ہوئی اینے جناب رات دا ٹائم ہویا نا اور رات دا ویلا ہویا اے بندہ سو گیا اے اللہ دی بندی ستی نہیں یار اللہ والے راتاں نو سویا نہیں کر دے بلکہ رب نال کال ملاندے نے اوے او دے نال کال ملاندے نے اور جدی کال مصروف بھی نہیں ملدی اوے جتوں اے بھی آواز نہیں ہوندی آپ کا مطلوبہ نمبر مصروف ہے اور جتوں اے بھی نہیں آواز ہوندی کہ تہاڈا مطلوبہ نمبر اس وقت باندھے تو نے اوتھے کال ملا لے دکھیے تا ملا لے اور بے اولادے تا ملا لے اور قرضے اندر مارے تا ملا لے اور بیماریاں اندر ستائے تا ملا لے اور ڈاکٹرانو ملا کے تھک گیا ہوئے گا اپنے انو ملا کے تھک گیا ہوئے گا اور لوگ کی تے نمبر ہی بند کر جاندے نے ایک ورہ دے نال ملاتے سینا اس بی بی نے رحمان نال کال ملا لئیے اس رحمان نال جڑا آپ آوازاں دیندے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے ابوے غیرہ دے کیوں جانا ہے پڑھو لا الہ اور سارے پڑھ لو لا الہ الا اللہ فرمایا خالی ہاتھ آوے چولی بھر دے میں مال اولاد تے زر دے ماں اور تیری ہر مشکل کر حل دے ماں پڑھو لا الہ الا اللہ فرمایا میرے ملن نو لگتا کرایہ نہیں اور میں کو دور محل بنایا نہیں اور بوئے چوکی دار بھی کوئی بٹایا نہیں پڑھو لا الہ سارے پڑھ لو وہ اچھی پڑھو یار پڑھو لا الہ الا اللہ اس رب نالے نے کال ملا لئیے اور تینوں میں نسخہ دے کے جا رہے ہیں ازمال ہے انہیں کال ملا اے سونیا ویکھ لے ماں اور دکھی بندے دی رب بڑی جلدی سن لیندہ ہے اور دکھی بندے دی رب بڑی جلدی سن دائی یار گل سنے انہیں کیا سونیا ویکھ لے تیاں تے توں دتیاں نے مینوں مینا کی مارے ہے میں تینوں طلاق ربا میری لاج رکھ لے سونیاں میں رول جاواں گی جے مینوں طلاقاں دتیاں تے میں کیا آسمان تو آواز ہوندی ہوئے گی کانوں گھبرانی حضیتیاں نو رحمت بنا کے بھیج لیا اور جنہ گران دی اندر دیا او تے رب دی رحمت واسدی رہن دیئے اللہ فرمان دے ہونے کانوں پریشان ہونی ہے ہائے ہائے او در جناب مسلح بچھے تے دعاواں ہو رہی آنے او در دعا دی قبول
قبولیت ہو گئی تے سمر جاری ہو لگا ہے اے بندہ ستا ہے ستیا پیا خواب ویندہ پیا اچانک ملک الموت آیا خواب ویچ سونے خواب ویچ ملک الموت آیا اے دی روح نو قبض کیتا تے لے کے چلا گیا اے دے اعلان ہو گئے جہنم ویچ جائے گا انہوں لے کے جہنم دے پہلے دروازے تے گئے تے دی بیٹی کھڑی ہو گئی اینا تو نفرت کرتا پھرنا ہے اینا نو بوجھ سمجھدا پھرنا ہے کملیا اینا نو بوجھ سمجھنا ہے جنہ ڈھار بڑھ جانا ہے تیرے تے جہنم دے درمیان جنہ رکاوٹ بڑھ جانا ہے میرے پیغمبر دی حدیث ایک کھڑی ہو گئی کہہ لگی میں اپنے بابا نو جہنم نہیں جان دینا انہوں دوسرے دروازے تے لے کے گئے دوسرے دروازے تے دوسری بیٹی اور تیسرے دروازے تے تیسری بیٹی چوتھے دروازے تے چوتھی بیٹی پنجویں دروازے تے پنجویں بیٹی چھویں دروازے تے چھ تیاں کڑیاں نے دیاں نے پیاں سا اپنے ابو نو جہنم نہیں جان دینا اسا جہنم نہیں جان دینا انہیں بندے دیاں ہوائیاں اڈیاں نے کی بنے گا اے بڑا پریشان ہے ستواں دروازے تے تیاں تے 6 سال کاش ستویں بیٹی ہوندی تے میں اج جہنم تو بچ جاندا وہ بھی جہنم دے ستویں دروازے دے اگے کھڑی ہو جاندی ادھر سوچ دے پیا تے دی اکھ کھل جاندی ہے ہائے ہائے قبولیت ہو چکی ہے اے فوراً اپنی بیوی کو لایا تے ہاتھ بن کے کھڑا ہو گیا آمدہ نہیں کرما والیے خدا دا نائی مینوں معاف کر دے غلطی ہو گئی خطا ہو گئی ہے میں نو معافی دے دینا ہائے ہائے معافیاں منگ دے بیا سونیاں تیاں تے رحمت دیاں نے اور تیاں تے جنت جان دا ذریعہ ہوندیاں نے اور تیاں تے رزق چھے اضافے دا ذریعہ ہوندیاں نے اور تیاں تے جہنم تو بچاؤ دا ذریعہ ہوندیاں نے سونیاں انہاں نال پیار کریا کر انہاں نال محبت کریا کر حضرت ماں جی عائشہ صدیقہ دے دروازے تے رضی اللہ اے بھی تے صدیق دی بیٹی صدیقہ ہے نا اے با حیا خاتون اے با کردار خاتون اے قاریہ مقدسہ زاکیہ مزکیہ اے جناب والا حضرت ماں جی عائشہ صدیقہ نے انہاں دے دروازے تے ایک عورت آئی ہے عورت آئی دروازہ آخری گلاں دروازہ کھٹ کھٹ آیا ہے اماں دی ایسا فرماندیاں نے مندکل باب کون ہے اے جناب دکھی دکھی آواز نال کہنے لگی میں آئی ہاں اے دے نال ایک پاسے سجے پاسے بیٹی ایک کھبے پاسے بیٹی ہے اے جناب اے دیاں اکھاں چمک دیاں نے پیاں کہنے لگی میں بڑی پریشان ہو کے آئیاں میرے سر دا سائیں فوت ہو گیا ہے لوگوں جیڑی عورت بیوہ ہو جائنا ہوئے ہوتے سیانے آندے نے تختاں تو ڈگ پہندی ہے ہوئے ہوتے رول جاندی ہے ہوتے رول جاندی ہے ٹھوکراں بھج دیاں بچیاں یتیماں نو ٹھوکراں بھائی دیاں میں تے پیغام دینا چاہنا جوان بیٹھے ہو بزرگ بیٹھے ہو اپنی یتیاں دیاں خاشاں بوڑیاں کردہ ہوئے گا یار کدی محلے وچ کسے یتیم بچی دا خیال کر لیا کر اور کسے بیوہ عورت دے گھر چے سامان بجایا کر اور راشن یار اپنی یتیاں نو 5 لاکھ دے لہنگے پوانے نو یار کدی کسے بیوہ عورت دی یتیم بچی دی شادی کرا دے ہوئے 50,000 جو ہو جاندی ہے یار انج دیاں کمیٹیاں بناؤ یار اپنے محلیاں دے اندر اور انج دیاں تنظیماں بناؤ یار جے نہیں تے میری مرکزی جمعیت اہل حدیث یوتھ اور اس دے پلیٹ فارم تے آئے تے ایوے دیاں کمیٹیاں ملن گیاں اپنا فانڈ جمع کرا جتے بیوگان دی مدد ہوندی جتے یتیمان دی مدد ہوندی جتے یتیم بچیاں دیاں شادیاں دا اہتمام کیتا جاندا ہے جتے بیوہ عورتاں نو سلائی مشیناں لے کے دتیاں جاندیاں نے جنہاں دی مدد کیتی جاندی ہے اس پاسے آن
آنا آنا سونیا گل سنی ذرا اے کہہ لگی میرے سر دا سائی فوت ہو گیا تے بیٹیاں یتیم ہو گئی نے جدو مینوں آپ بھوک لگ دیے میں جر لینی ہاں پر جدو اے بھوک تو پلک دیا نے ویکھیاں نہیں جاندیاں ماپیاں کولو تیاں دے دکھ کتھے برداشت ہوندے نے اور ماپیاں کولو تیاں پتاں دے دکھ جڑے نہیں جاندے ہائے ہائے حضرت سیدہ عائشہ اندر گئیاں تے 3 کھجوراں ملیاں لے آگے دتیاں نے ایک کھجوروں نے اپنی سجے پاسے ایک کھبے پاسے والی بیٹی نوں دتی ایک آپ کھان لگی اور تیاں نے فٹا پٹ کھا کے تے ماں وال ویندیاں نے پئیاں ماں نے کھجور دے 2 حصے کیتے تے ایک اونوں دتی ایک اونوں دے دتی ہے آیا یار کیسی محبت ہے کیسا پیار ہے ادھروں یہ بی بی چلی گئی تے نبی پاک کر دے اندر آئے حضرت ماں دی عائشہ فرماندیاں نے سونیا آج ایک عورت آئی سی اے معاملہ ہویا انہیں انجن کام کیتا ہے ہائے ہائے حضرت عائشہ نے واقعہ سنایا نبی پاک فرماندے تڑپی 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 نبی پاک فرماندے اے پیاری عائشہ انہیں اپنی دھیاں نال پیار کیتا ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس عورت نو بغیر حسابوں جنت عطا کر دے گا تھک گئے ہو سبحان اللہ نہیں آندے جیبیاں چونتے تسی ہاتھ پائے نے کہڑے تے بھی پیسے لگ گئے اچھی آکھو سبحان اللہ پھر میں نو محبت نال کہن دینا 2 بیٹیاں پالیاں جن نے اچھی آکھو 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گئے اور 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گئے اور 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گئے ہویا ساتھ نصیب نبی دا بڑے اللہ رتبے پا گئے 2 بیٹیاں جیڑا پالے گا اور پالے نال خوب سنبھالے گا وہ آخرت اپنی بنا گیا 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اللہ رتبے پا گیا اور جن نے پالیاں بیٹیاں کیتی شادی اور جن نے پالیاں بیٹیاں کیتی شادی انہوں اگ تھی ملی آزادی کیتی بدر منیر منادی اور کیتی بدر منیر منادی کل جگ نو سونا سمجھا گیا 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا مولانا عبدالحسیب صاحب مولانا منور صاحب دیگر علماء کرام محبت رکھنا ذرا توجہ رکھنا اور 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا بیٹی بہن بیوی کتے ماں لوگو اور بیٹی بہن بیوی کتے ماں لوگو ہوندی اپنے اپنے تھان لوگو جنت دی بن دی چھان لوگو اور جنت دی بن دی چھان لوگو اچھے رتبے نبی عطا گیا 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا انہوں پاک نبی فرما گئے بیٹی خوشبو بریا پھول لوگو اور بیٹی خوشبو بریا پھول لوگو جڑے بکن بازار نہ مل لوگو ہیرا موتی ہے انمول لوگو ہیرا موتی
ہے انمول لوگوں نظیر مکدی گل مکا گیا دو بیٹیاں بالیاں جن نے انہوں پاک نبی فرما گئے ہویا ذات نظیم نبی دا بڑے اللہ رتبے پا گیا اچھی آنکھوں سبحان اللہ اللہ دونوں مکہ مدینے لے جائے بھائی آخر دے چند جملے سنا کے دعا کریے بیت اللہ جو دیکھو گے اور جانو دل کرتا جی آنکھوں سبحان اللہ بڑے بڑے شہر پھڑے ہونگے بڑیاں بڑیاں سیروں کیتیاں ہونگیاں بڑیاں بڑیاں تھاواں تے گیا ہوئے گا پر جڑے ویلے مکے تے مدینے جائے گا سب کچھ بھول جائے گا بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے کبھی جب کعبے جاؤ گے کبھی جب کعبے جاؤ گے تو آنا بھول جاؤ گے اور کبھی جب تمہارے سامنے ہوگا پیارا سا کعبہ کبھی جب تمہارے سامنے ہوگا گنبد خضرا نظر جم جائے گی اس پر نظر جم جائے گی اس پر ہٹانا بھول جاؤ گے بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے نہ اتراؤ نہ اتراؤ حسن پر زیادہ ارے چاند اور ستاروں نہ اتراؤ حسن پر زیادہ ارے چاند اور ستاروں کیوں رخ البر جو دیکھو گے جگمگانا بھول جاؤ گے بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے اور نبی کے شہر کی سوکھی ہوئی روٹی میں لذت ہے آقا کے شہر کی سوکھی ہوئی روٹی میں لذت ہے کبھی جب کھاؤ گے اور کبھی جب کھاؤ گے شہنشاہوں کا کھانا بھول جاؤ گے بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے اوہ آخر تے سبحان اللہ کہہ چھڑو سارے اللہ پاک صاحب دی آج دی حاضری قبول فرمائے جو سنیا سنائے اللہ پاک صاحب نے اس تے عمل دی توفیق نصیب فرمائے دعا کری اللہ پاک انہاں دی بیٹی نو بھی اور پائی نویز صاحب دی ہمشیرہ نو دونوں نو جنت الفردوس عطا کرے آمین اچھی آنکھو یار جتنے بیٹھے ہو کسے دا کوئی بھی عزیز دنیا تو چلا گیا اللہ اپنی رحمت نال جنت الفردوس عطا کر دے یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل
إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين مولا کریم سونیا جتنے بیٹھے نے نا اللہ سب دا بیٹھنا قبول فرما یا اللہ سی گناہگار خطا کار سیاکار تیرے در تے آ کے بیٹھے ہاں اللہ اپنی رحمت نال ساڈیاں کبیرہ صغیرہ غلطیاں معاف فرما اے میرے مولا کریم رات دے 12 دا ٹائم ہو گیا ہے اے تیرے نبی دے غلام بیٹھے نے کوئی لالچ تے تمام نہیں ہو اللہ کوئی لالچ نہیں انہاں دنے محنتاں وی کیتیاں سونیا نیند قربان کر کے بیٹھے اللہ انہاں سب نو دن دگنی رات دگنی ترقیاں عطا فرما میرے مولا اللہ اسی گناہگار بڑے ہاں خطا کار بڑے ہاں سیاکار بڑے ہاں اللہ بڑے خطا کار اقراری مجرم بن کے بیٹھے ہاں اللہ اسی اپنے گناہاں دا اقرار کرنے ہاں اسی جھوٹ بڑے بولنے ہاں اسی چغلیاں بڑیاں کرنے ہاں اللہ ہر عیب ساڈے وچ ہر گناہ ساڈے وچ اللہ اسی اپنے جرماں دا اقرار کری بیٹھے ہاں سونیا مجرم بن کے تیرے در تے بیٹھے ہاں خالی نہ موڑی اللہ چکے ہتھاں دی لاج رکھ کے سانو ساریاں نو معاف فرما یا اللہ نمازاں جو سستیاں ہو اے میرے اللہ نمازاں تے سستیاں ہو جاندیاں نے اللہ انسان جو ہوئے بڑیاں بڑیاں خطاواں ہو جاندیاں نے بڑے بڑے وعدے کٹے ہو جاندے نے سونے دیکھی کتے پکڑنا لوی اللہ اپنی رحمت دے نال ساڈے گناہ معاف کر کے نیکیاں اندر تبدیل فرما یا اللہ سونیا جتنے بیٹھے نے نا اللہ انہاں دے مال و جان جے برکتاں پیدا فرما اے میرے مولا اپنے اس گھر نو دی دنیا تک آباد فرما جڑے ساتھی تیرے اس گھر نو آباد کرن دی کوشش کردے نے اے دے نال تعامل کردے نے دا خیال کردے نے سونیا تو نہ دے کاروباراں تے گھراں نو دلاں نو اپنے فضل نال آباد فرما میرے مولا کریم سونیا خالقہ مالکہ اللہ سنو ہر قسم دی بے روزگاری تو محتاجی تو اے میرے مولا کریم اللہ بیماریاں کرونے وباواں تو اے میرے مولا ازمیشاں تو طوفاناں تو ہر قسم دے گناہ تو جادو تے ٹونے تو اللہ ایکسیڈنٹ حادثات تو نظر بد جادو ٹونے حاسداں دے حسدگینے بغض تو شریراں دے شر تو حاسداں دے حسد تو مخالفاں دی مخالف تو اللہ دشمناں دی دشمنی تو شیطان دے شر تو اللہ سب نو محفوظ فرما میرے مولا اے میرے مولا بری موت قبر شدیاں سختیاں جہنم دے عذاباں تو محفوظ فرما یا اللہ غرور تکبر لالچ تے تمے تو محفوظ فرما ریاکاریاں تو محفوظ فرما اللہ نے کمال دی تباہی بربادی تو محفوظ فرما ساڈے عملاں دی حفاظت فرما اللہ ہر کس اپنی ناراضگی والے تمام اعمال تو محفوظ فرما سونیا یا اللہ جتے کوئی بے اولاد جوڑا بیٹھے نا کنے مینوں دعا لئی کہن والے نے اللہ جنہ کول اولاداں کوئی نہیں نا نیک تے نورینا صالح اولاداں عطا فرما میرے مولا جنہ نمانیاں پہنا دے ویرے کوئی نہیں اللہ انہاں نیک ویرے عطا فرما سونیا جویں دنیا تے ساڈے آباں تے پردے پا کے لاچاں رکھیاں
اے عزتاں تو بنائیاں نے اللہ کل قیامت نو ساڈی لاج رکھ لوی ویکھی کتے رسوا نہ کر دیوی اللہ ساڈے پلے کچھ نہیں ہو ساڈیاں لاجاں رکھ لئی اللہ ساڈیاں لاجاں رکھ لئی اللہ سانو بغیر حساب تو حضور پاک دا ساتھ دے کے جنت عطا فرما نبی پاک دی سفارش دا حقدار بنا اے میرے مولا پل صراط تو لگنا آسان فرما سونیا خالقا جنہ جنہ دے ماں باپ فوت ہو گئے نے کسے دی امی ٹر گئی کسے دے ابو فوت ہو گئے کسے دی امشیرہ چلی گئی ساڑھے بھائی نوید صاحب دی امشیرہ مولانا عبداللہ نصار صاحب دی بیٹی دیگر جس دا جو فوت ہو گئے نا میرے ابو جی فوت ہو گئے نے اللہ تینو تیری بزرگی دا واسطہ آئی سونے آمنا سب دیا قبرہ منور فرما اے میرے مولا سب دیا بشریف تقاضے نال ختم اندر گزر فرما میرے مولا سب نو جنت الفردوس عطا فرما اللہ مرنا تے مقدر ہے آج نہیں تے کل نہیں تے پرسوں نہیں تے ترسوں پتہ نہیں کدو تو سانو بلا لوے پتہ نہیں کدو صدا مار لوے سونیاں جب تک زندہ رکھی اسلام تے رکھی میرے مولا قرآن حدیث تے اللہ توحید سنت دی تبلیغ واسطے زندہ فرما یا اللہ مرنا تے مقدر قرآن حدیث بیان کر دیاں شہادت دی موت نصیب فرما اے میرے مولا خالی نام اللہ جتنے بیٹھے نے دل دیاں دل وچوں ہون گیاں اللہ سب دیاں نیک مراداں پوریاں فرما اللہ جتھے دنیا دے اندر جتھے بھی کوئی یتیم نہ مانے نے نا یتیم بچیاں تے بچے نے نا اللہ بچے رول جاندے نے باپ فوت ہو جائے یا ماں فوت ہو جائے اللہ جتنے بھی یتیم بچے بچیاں نے اللہ نہ ٹھوکراں تو بچا کے رزق حلال مال فرما میرے مولا سونیا اے میرے مولا دعاواں قبول فرما خالی نام موڑی دعاواں قبول فرما جوان بیٹھے بزرگ بیٹھے سفید والا والے بزرگ بیٹھے علماء کرام بیٹھے نے اللہ لاج رکھ کے دعاواں قبول فرما علماء کرام دے دن رات دے سفر یہ تبلیغ دا کم کرنا فیملیاں چھاڑ کے تیرے دین واسطے نکلنا بچیاں نو باندھو ٹیم بیوی نو باندھو ٹیم تیرے دین نو پہلو ٹیم دے دے اللہ مولانا منور صاحب بیٹھے نے دیگر علماء کرام میرے تو سینئر نے جنہاں دے نام مینوں نہیں ہوندے اللہ ملک پاکستان دے اندر نہیں بلکہ پوری دنیا دے علماء کرام دی محنت قبول فرما یا اللہ سونیا اے میرے مولا میری مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس اللہ اے دیاں حفاظتاں فرما شریران دے شرطوں میں بول فرما مخالفت دیا مخالفتوں تو میں بول فرما حاسدان دے حسدوں میں بول فرما شریران دے شرطوں میں بول فرما پراپو گنڈیاں تو میں بول فرما اے میرے مولا سونیا ایک جماعتوں میں جدے تے تیرا ہاتھ دے جدے تے تیری مدد دے میرے امیر محترم دی زندگی چھے برکت فرما اے میرے مولا میرے جماعت دے ذمہ درام دیا محمد قبول فرما یا اللہ میری جماعت دے علماء جتنے بہت ہو گئے اللہ مغفرت فرما یا اللہ سادے قلومی دین دا کم للے اللہ دے آکاریاں تو بچا کے قبول فرما ربنا اللہ سے کسے نو راضی کرن نہیں آئے سونیاں تے نو راضی کرنا یا اللہ میں اپنی دعا نو پھبان واسطے گلا نہیں کر رہا بے سونیا
تو راضی ہو جائے تے ساڈی نجات ہو جائے اللہ ساڈے تے راضی ہو جانا اللہ ساڈے تے خوش ہو جا اللہ معاف کر کے راضی ہو جا اللہ ساؤنڈ والے ویڈیو والے بھائی احسان الہی وزیر آباد وادی کر جتنے بھی اللہ میرے نوجوان بھی گرت تو بنا جو آئے نے ماما بہنا بیٹھیاں نے اللہ سب دا آنا قبول فرما ہر سال مکہ مدینہ دکھا دے سونیا دعا قبول فرما بیمارانوں صحتیں کاملہ نصیب فرما مقروضہ دے قرض دور فرما کدی زندگی چے کسے دا محتاج نہ کری اللہ اپنے در تو رزق حلال مال مال فرما یا اللہ نعمتاں دتیاں نہیں نہ نعمتاں دی حفاظت فرما نعمتاں دے زوال تو محفوظ فرما سونیا خالقا ایک ایک سیکنڈ جتنے بیٹھے نے ایک ایک سیکنڈ دے بدلے اللہ نیکیاں دے پہاڑ نصیب فرما ترقیاں نصیب فرما ربی پھر میرا بھائی معاویہ دن رات میرے نہ سفر کر دے اللہ اس جوان دی جوانی جے برکت فرما اللہ اس رزق جے برکت فرما سونے آپ اج دیئے دعا قبول فرما لے اللہ قبول فرما لے میرے مولا ساڑی توبہ قبول کر لینا ساڑی توبہ قبول فرما پانچ ٹائم دا نمازی بنا دے اللہ سنیاں دور کر دے جتے دنیا تے کو پریشانیاں دور فرما اللہ رمضان دا مہینہ آ رہی ہے سانو نصیب فرما اللہ تیری بزرگی دا واسطہ ہی رمضان دیاں رونقاں دی حفاظت فرما میرے مولا مکے دے مدینے دیاں رونقاں لٹا مکے دے مدینے دیاں رونقاں واپس لٹا دے اللہ دل نو ہول پیندے جدوں ویکھی دے نا اللہ واپس لٹا دے رونقاں لٹا دے یا اللہ سانو رمضان دی اللہ اللہ کٹونا تو کرونیاں تو وباواں تو محفوظ فرما رب اغفر وارحم انت خیر الراحمین ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلق محمد وعلى اله وصحبه اجمعين برحمتك يا ارحم الراحمين.